بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا۔ سرپرست کی طرفوں میں اجازت لے کے اعلان کرنا 2 بسترے گرم تے 4 بسترے سرد تے کم از کم جڑا نا 3-4 سیٹ برتنا دے سے انشاءاللہ شادی جس طرح پاواں گے جماعت اہل حدیث ضلع اکاڑا دی طرفوں جی انشاءاللہ۔ الحمدللہ والسلام علی رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، صلی اللہ علیہ وسلم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ معزز سامعین حضرات، عقیدہ ایمان اور عقیدہ یہ 2 دولتاں نے جدے کل ہوئیاں او دے عمل اللہ قبول کرے گا تے انشاءاللہ بیڑا پار بھی ہوئے گا۔ بس اینا فرق ہے، عقیدہ عقد چو گرا کسے چیز نو گنڈ لا کے مضبوط کر دینا۔ عقیدہ ہے دل اندر پختہ یقین دا نام۔ میں دی مثال دینا، میں اگر تو انہوں پوچھا ہون رات ہے یا دن ہے تسی کی کہو گے؟ کدوں اللہ دے بندے اور رات نو اندھیرا ہوندہ ہے ان تے روشنی ہے، ہون دسو رات ہے کہ دن؟ گل اصول نہ میں تو منطقی مارن لگا آئی مارا پہندیاں جی جنہاں میں مار پہ جاندی ہے انج پھسل دے حق دی رات۔ اکثر و بیشتر لوگ منطق آندے نے زبان دی چلاکی نو۔ چلو میں سادہ جا ترجمہ دا دستا، دیکھو جی رات تے ہوندہ ہے اندھیرا تے ہوندے روشنی ہے، پھر رات تے نہ ہوئی، کیوں جی رات نہیں نہ ہونا؟ رات ہے۔ ہون میں تو انہوں منطقی مارن دیاں پھسلان دیاں، پر تو آڈا یقین پکا ہے کہ ہون ہے ہی رات ہے۔ انہوں کہندے نے عقیدہ تے ایمان نہیں، پہلا ایمان یہی ہے کہ یقین کرنا، پھر یقین تو بعد عمل کرنا۔ ایمان وچ اگے عمل آ جاندہ ہے او بھی یقین ہے تے عقیدہ دل دی پختگی دا نام، ایمان عقیدہ۔ پھر اگوں الگ الگ ودیاں قسمہ، اللہ تے ایمان، فرشتیاں تے ایمان، کتاباں تے ایمان، رسولاں تے ایمان۔ اللہ تے ایمان جدو لے آؤ گے پھر او دیاں میں اگوں 2 شکاں بن گئی، غیر اللہ دا انکار تے اللہ دا اقرار۔ جے تسی غیر اللہ دا انکار نہ کیتا تے ایمان پھر بھی نہیں، بلکہ انکار پہلا اقرار بعد۔ کلمہ پڑھو پر اللہ
پہلا کی ہے لا الہ، پہلا انکار ہے، پہلا انکار پھر اقرار۔ تو بات عرض کر رہے ہیں ایمان عقیدہ ہر کم تو پہلے ادا ہونا ضروری۔ انبیاء علیہ السلام دی سب تو پہلی دعوت ہی ایمان تے عقیدے دی۔ میں انشاءاللہ العزیز ایک عقیدے دا پہلو عرض کر لگا کہ اللہ دی ذات دیاں انیاں صفتاں نے، انیاں شاناں نے، قرآن پاک نے کیا نا ساری زمین دے درختاں دے قلم بنا لو، سارے سمندراں دا پانی بطور سیاہی استعمال کر لو، سارے انسان پہلے بعد والے اللہ دیاں شاناں صفتاں لکھنیاں شروع کرن، لکھن والے ختم ہو جان گے۔ عقیدہ لکھن والے ختم ہو جان گے، درخت ختم ہو جان گے، پانی ختم ہو جان گے، لیکن اللہ دیاں صفتاں ختم نہیں ہون گیاں۔ اتنے اور بھی ونڈ کٹ لو تھوڑی، اے شان صرف اللہ دیئے، اللہ تو علاوہ لا محدود شان کسے دی نہیں، لا محدود یعنی حد بھی نہیں، لا محدود شان صرف اللہ دی۔ ساڑھے بعض احباب جوش خطابت پہ چاہ کے جدوں اپنی رائے تو خطابت شروع کر دے نا، رائے تو میں نبی پاک دی شان بیان کی کراں، بیان کر دے مفسر مک گئے، مورخ مک گئے، مدبر ختم ہو گئے، معدب ختم ہو گئے، فلاں ختم ہو گئے، دن مک جان، راتاں مک جان، نبی پاک دی شان مکن تے نہ آئے تو مجمع کہندہ ہے سبحان اللہ۔ اس اللہ دے بندے نو پتہ ہی نہیں چلیا میں جملہ کی بول گیا۔ رب دی بھی شان لا محدود تے نبی دی بھی شان لا محدود تے شرک کینوں کہندے نے؟ جوش خطابت اندر ہوش ہی نہیں رہی، اور سارے خطیب کئی جگہ دے کہن دے نے، ساڑھے دوجہ دے کہنے جوش اندر ہوشتا ہونا بھی ضروری۔ نبی پاک دی بڑی شان ہے، کوئی شک نہیں، لیکن لا محدود نہیں، ایک حد دے۔ لا محدود شان صرف اللہ دی۔ میں اللہ دی شانہ تے صفتاں چوں ایک شان تے صفت عرض کران تھوڑے دے ٹائم اندر، وہ ہے کہ اللہ ہی پوری کائنات دا مشکل کشا ہے، مشکلانو حل کرم دی صفت شان صرف اللہ دی ہے اور کسی دی نہیں۔ مشکل نو حل کرن دے اسباب پیدا کرنا یہ صرف اللہ دی شان۔ اسباب مہیا ہو گئے، وہ اسباب کوئی بندہ بھی پیش کر سکتا ہے۔ اسباب پیش کرنے والا مشکل کشا نہیں، پیدا کرنے والا مشکل کشا ہے۔ اللہ دی ذات صرف اللہ دی ہی ذات مشکل کشا۔ آئیے ذرا دیا میں چند قسمت اپنے عنوان نو تقسیم کرا۔ پہلی مشکل کشا ہووے
جڑا دور تو بھی سنے تے قریب تو بھی سنے، کیونکہ جڑا قریب تو صرف سنے گا دور تو نہیں سنے گا۔ مشکل کشائی تے او کرے گا جنہیں مشکل نو سننا ہے، جنہیں مشکل نو سننا ہی نہیں مشکل حل کیویں کرے گا، پہلا سنے پھر حل کڈے۔ مشکل کشا ویڑا دور والیاں دی بھی سنے تے قریب والیاں دی بھی سنے۔ ہونے تھے اسی سوچنا ہے کیا دور تے قریب تو سنن والی صرف حضرت علی اندر پائی جائے گی؟ نہیں۔ کیوں؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور خلافت دے اندر کوفے دے اندر نے دارالخلافہ مکہ مکرمہ دی اندر 3 خارجی میٹنگ کر دینے، 3 بندے قتل کر دیتے جان۔ حضرت میر معاویہ، حضرت عمر بن عاص، حضرت علی رضی اللہ عنہم اجمعین، سکون ہو جائے گا۔ تنہاں نے اپنا اپنا ہدف لے لیا، اپنے اپنے ٹارگٹ تے چل پیندے نے۔ حضرت میر معاویہ بھی بچ گئے، عمر بن عاص بھی بچ گئے، لیکن حضرت علی دے نصیباں دی اندر شہادت لکھی سی۔ انہاں دا قاتل آیا ہے کوفی اندر رات کر اندر گزار دے۔ پہلا مکی اندر میٹنگ ہوئی، حضرت علی نے دور دی گل نہیں سنی، ہن کوفے وچ آیا، ایک گھر اندر رات گزار دے۔ اس بی بی گھر والی دا باپ یا او دا شوہر نہروان دے اندر حضرت علی دے لشکر دے ہتھوں قتل ہویا نو بڑا غصہ ہے۔ ایک کہندا میرے نال نکاح کر، کہندی علی نو قتل کر دے، میں تیرا اے فعل عمل میرا حق میں روئے گا۔ ہن کوفے دی اندر گلاں ہو رہیاں نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نہیں سنیاں۔ مشکل کشا ہووے جڑا دور تے قریب والیاں دی سنے، بغیر کسے آلے دے سنے، دور دی بھی سنے قریب دی بھی سنے۔ آئیے ہن قرآن و سنت جو تلاش کریے کیڑی ہستی ہے۔ حضرت خولہ بنت حکیم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئیاں۔ سنن ابن ماجہ دی روایت اور بھی کتاباں دے اندر، لیکن ایک لفظ دی وجہ تو ابن ماجہ دی روایت پڑھ لگا۔ حضرت خولہ نبی پاک دی خدمت میں چاہیاں، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عرض کردی فرما دیا نے، میرے حجرے دے اندر نبی پاک دے کان دے قریب اپنا منہ کر کے گلاں کر رہیاں نے، جنہوں سرگوشی کیا جاندہ ہے، انہی آشتا آشتا گل کر دیاں نے۔ میں حجرے دے اندر مینوں نہیں سنیا گیا گل کی ہے، اے بعد اندر پتا چلیا کہ گلوں نہ کی سی۔ حضرت جی میرا شوہر بڑا جذباتی بندہ ہے، میں زندگی دے کر گزاری، اے دی اولاد نو جنم دیتا، پالیا پوسیا، ہن بڑھاپا آیا، منوں نے کہہ دیتا ہے کا ظاہر امی، امتے کا ظاہر امی، تو منوں میری ماں جیسی ہے۔ اس ویلے اے جنہوں کو محرم رشتے دے بارے کہہ دیندہ، او دی بیو تے حرام ہو جاندی۔ اللہ پاک دی سونے پیغمبر جی میں کی کنا بڑھے بارے کتھے جاواں، میری مشکل دا حل کڈو۔ نبی پاک فرماندے نے خولہ تیری مشکل دا میرے کول حل نہیں۔ نبی پاک فرما رہے نے میں تیری مشکل حل کر سکتا نہیں۔ مخلوق وچوں سب تو اللہ شان والے نبی مکرم علیہ السلام نے تے آپ نے جواب دیتا میں تیری مشکل حل کر سکتا نہیں۔
حضرت خولا رضی اللہ تعالیٰ عنہ نے اوتھے بہ کے اللہ نہ رجوع کیتا، اللہ ول توجہ دیتی، اللہ پاک اگے دعا کر دیا نے، اجے اوتھے ہی نے قرآن آ گیا، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی، جیڑی بی بی اپنے خامد دی تواڈا شکایت پہ کر رہی سی تے تواڈا مکالمہ جڑا ہو رہا سی، او کہندی سی میری مشکل حل کرو، اے مشکل کشا میری حل کرو۔ تسی کہندے سو میں مشکل کشا نہیں، میں تیری مشکل حل نہیں کر سکتا۔ تواڈا مکالمہ اللہ پاک نے سن لیا ہے۔ حضرات ان ایڈی دوروں کڈی دوروں زمین تے مدینے دے اندر حضرت خولا تے نبی پاک نے زمین تو تے بہت بڑا خلا ہے، پھر دوجا اسمان، پھر پہلا اسمان ہے، پھر خلا ہے، پھر دوجا اسمان ہے، پھر خلا ہے، پھر تیجا اسمان ہے، پھر خلا ہے، پھر چوتھا اسمان ہے، پھر خلا ہے، پھر پنجواں اسمان ہے، پھر خلا ہے، پھر چھٹا اسمان ہے، پھر خلا ہے، پھر ستواں اسمان ہے، پھر سدرۃ المنتہا ہے، پھر جنت المأوا ہے، پھر جنت فردوس ہے۔ جنت فردوس دے اتے اللہ دا عرش عظیم ہے، عرش عظیم دے اتے الرحمن علی العرش استوى۔ اللہ دی ذات عرش عظیم تے مستوی ہے، مستوی۔ اللہ دی ذات ہر جگہ تے حاضر نہیں، عقیدہ۔ اللہ دی ذات ہر جگہ تے حاضر نہیں۔ ساڑھے اج عدالتاں دے اندر، کچہریاں اندر، تھانیاں دے اندر قسم دے لاندے نے، تو کہہ میں اللہ نو حاضر ناظر جان کے قسم چوکنا فلاں کہنا نہیں۔ ناظر ہے اللہ ہر جگہ، حاضر نہیں۔ اللہ دی ذات ہر جگہ تے حاضر نہیں، اللہ دی ذات ہر جگہ تے حاضر نہیں۔ اللہ دی ذات کتھے وے؟ الرحمن علی العرش استوى۔ اللہ دی ذات عرش عظیم تے مستوی ہے۔ کیویں مستوی ہے؟ اللہ بیٹھا ہے، کھڑا ہے نہیں نہیں۔ اللہ دی کیفیت نو کو جاندا بھی نہیں تے سوال کرنا بھی جائز نہیں۔ حضرات اللہ دی جویں شیان شان ہے، اللہ اویں مستوی ہے۔ ہاں ایک کو جڑی اسی سجدے اندر دعا پڑھنے ہاں، سجدے اندر تسبیح پڑھنے ہاں، سبحان ربی اعلیٰ، میرا رب پاک اوے جڑا سب تو اعلیٰ، اس میں تفضیل دا سی، اعلیٰ سب تو بلند۔ ایدہ مطلب ہے اللہ دی ذات عرش تے بھی نہ بیٹھے نہ کھڑے۔ استوا بمانا ارتقا، استوا عقیدے دے آئمہ نے یہی مانا، استوا بمانا ارتقا، یعنی عرش دے اتے۔ نہ اللہ دی ذات بیٹھے نہ کھڑے نہ لیٹے، مستوی ہے کیویں ارتقا، عرش تو می بلند، کیویں مستوی؟ جویں اودی شان دے لائے۔ حضرات اور بات توجہ فرماندے جایا جے، اللہ دی ذات ساریاں مخلوقاں تو بلند ہے، عرش بھی مخلوق ہے، عرش تو بھی بلند ہے۔ ہن اللہ دی ذات اتنی دور اللہ دی ذات ہے، مدینے دے اندر حجرہ عائشہ صدیقہ دے اندر ہولی ہولی گل کرنے والی مائی خولا دی بات بھی اللہ نے سن لئیے، جیڑا ایڈی دور تو بغیر کسی آلے دے سنے۔ مائی خولا جدوں لاچار ہوئی، اگے نبی دے عرض گزار ہوئی۔
نبی موڑ دیتی دخیار ہوئی کہو لا الہ الا اللہ تے رب کلیا وہی تے شاد کیتی شودی اجڑی پھر آباد کیتی بے مددی دی امداد کیتی کہو لا الہ الا اللہ حضرت مائی خولا رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک میں وہی کلیے مشکل حل کر دیتی ہے کہ جیڑے بندے اپنیاں بیویاں نو کادارے امی کہہ دیندے نے تو میں میری ماں جیسی ہے اے انہاں دے منہ دی گل ہے لیکن جملہ ٹھیک نہیں جملہ اللہ نو پسند نہیں جیڑا کبے گا کفارہ دے گا یا غلام آزاد کرے گا یا میں 2 مہینیاں دے روزے رکھے گا یا پھر 60 مسکینہ نو کھانا کھلائے گا تاکہ انہوں پتہ لگے اگویں ہو جا جملہ نہیں بولنا لیکن انہاں دے مووی چو بولن دے نال انہاں دیاں حقیقی ماما نہیں بن گئیاں حضرات ان میں عرض کرنا چاہنا مشکل کو شاہ ہوئے جڑا دور والیاں تے قریب والیاں بھی سنے حضرت علی نے نہ دور دی سنی نہ قریب دی بغیر آلے تو سنی لیکن دور تے قریب تو بغیر کسے آلے تو سن والا کلا ساریاں دی آواز نہیں آئی عقیدے دیاں گلانے عقیدے دیاں بغیر کسے آلے تو دور تے قریب تو ساریاں دی سننے والا کلا صرف اللہ کی مشکل کشا دوست تو صرف اللہ کی مشکل کشا دوست تو سب دا حاجت روا ایک خدا دوست تو صرف اللہ کی سب نو کھیلا من والا رزق ہر گھر نو ہر تھا پہنچا من والا کیڑا کاچ پتھر کیڑا پتھر چکا ہوئے کھامن والا دیندہ اوتھے بھی رزق پوچھا دوستو صرف اللہ کی مشکل کشا دوستو صرف اللہ کی مشکل کشا دوستو سب دا حاجت روا ایک خدا دوستو اللہ مشکل کشا حضرات ان دوجی میں اللہ دوجی مشکل کشا بھی شرط بیان کر دے ماں دوسری شرط میں مشکل کشا ہوئے جڑا دلاں دیا پیتانو جانے تسی اللہ تو انو زبان دیتی ہے بول کے اپنی مشکل حل دس لوگے آمینو مشکل آئی ہے لیکن گونگا کی میں دسے گا چلو گونگا بھی ہو سکتا کئیاں اشارے نہ دس لے چھوٹا بچہ ہے نہ اشارہ کر سکتا ہے نہ بول سکتا ہے حضرات تو اپنی مشکل نو کیویں بیان کرے گا پھر مشکل کشا کیڑا ہے جڑا دلاں دیاں پیتاں نو جانے تے دلاں دیاں پیتاں نو کون جانن والا ہے مخلوق دے وچوں کوئی نہیں اللہ پاک دی سونے پیغمبر بھی دلاں دیاں پیتاں نو نہیں جان دے اگر میرے پیغمبر دلاں دے پیتاں نو جان دے ہوندے جدوں 4 کفار دے قبیلیاں دے کچھ بندے آئے حضرت جی اپنے صحابہ مبلغ ساڈے قبیلیاں میں کلو تبلیغ کرن تے ساڈے لوکی مسلمان ہون میرے پیغمبر نے چیدہ چن کے اللہ قسم دے مبلغ تے کاری کرے جنہ دی آواز مشہور کن گفتگو دا انداز موتیاں دی طرح الفاظ قرآن دے ماہر
اللہ پاک دے سونے پیغمبر نے بھیجے نے، لیکن ظالمان نے رستے اندر شہید کر دیتے۔ میرے پیغمبر نو بڑا صدمہ ہویا، حتیٰ کہ اللہ پاک دے سونے پیغمبر نے پورا مہینہ انہاں دے واسطے، کافراں دے واسطے قنوت نازلہ فرمائی۔ حضرات ان بات تے غور کر دے جایا جے، میرے پیغمبر اگر دلاں دے پیتاں نو جان دے گندے پھر تے حضرت نو پتہ چل جانا سی اے بندے ٹھڈوں بے ایمان نے، لیکن میرے پیغمبر نو پتہ نہیں چلیا تو کھینا نبی پاک دے کلوں صحابہ نبی پاک دے کلوں مبلغ لے جاندے نے۔ حضرات نو دسنا کی چاہنا کہ دلاں دیاں پیتاں نو اللہ دے رسول بھی جان دے، حضرت علی بھی نہیں جان دے، کوئی صحابی نہیں جان دے۔ اے وکھری گل ہے، یہ کئیاں بندیاں دی ماں کئیاں بندیاں دی مت ماری جاندی ہے۔ پنجاب دی کنجری دے گانے دی کیسر لائی، ڈیک اندر لائی، آج کل جب میمری کارڈ کہہ لو لیا، ڈیک اندر لا دیتا، او دا منہ کسے آلے توحید دے کربل کر دیتا، او پہ کنجری گان لگ پئی، شہباز کرے پرواز تے جانے راز دلان دے، شہباز کرے پرواز تے جانے راز دلان۔ یہ بھی مد اینی ماری ہے قرآن دی ایتا کہ اللہ علیم و بذات الصدور کنی جگہ آ گیا، انہاں نو پسے پش سٹیا تے کنجری دے کولا پیچھے لگ گیا۔ حضرات ان بات توجہ فرما دے جایا جے، میرے دوستا تے ویران کنجری دی گل غلط ہے، قرآن دی گل سچی ہے، کنجری دی گل غلط ہے، اللہ پاک دے سونے پیغمبر دی گل سچی ہے۔ دلاں دیاں پیتاں نو کلا جانن والا کلا اللہ ہے، جویں اللہ دلاں دیاں پیتاں نو جاندا ہے۔ فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ نحن اقرب الیک من حبل الورید۔ اللہ پاک ارشاد فرماندے نے اساں انسان نو پیدا کیتا ہے، ونعلم ہم جانتے ہیں، ما توسوس بہ نفسو کہ بندے دا نفس بندے دا دل کی سوچدا ہے۔ حضرات ان بات تے کیونکہ اسی بندے دی شانت تو قریب ہاں، حضرات ان گل تے غور کریا جے۔ ہن میں قرآن دا ترجمہ کیتا ہے، ہن ایک بندہ کہے گا تھوڑی دیر پہلا کہنا سے اللہ دی ذات عرش عظیم تے مستوی ہے، ہن کہنا قرآن کہندا شارک تو قریب ہے۔ حضرات ان سنیا جے اللہ دی ذات نے جو فرمایا کہ میں شارک تو قریب ہاں، اے اللہ دی ذات قریب نہیں، پھر قربت کا دیئے توجہ فرما دے جایا جے، کا دی قربت دے قربت میں عرض کر لگا کا دی قربت دے۔ دیکھو میں انسان تسی بھی انسان ہوں، سارے انسان بیٹھے ہیں، اللہ پاک نے نظام کی میں بنایا سبحان اللہ۔ اور غور تے غور کرے آجے ایک بندے دا دماغ دل جیڑا سوچ دے، دل بندے دا سوچ دے، سوچن تو بعد جڑا پروگرام بندے دے دل نے سوچیا یا اکھاں نے بیکھیا کناں نے سنیا ہتھاں نے مس کیتا، اے جنہیں پروگرام نے دماغ دے اندر سٹور گندے جاندے نے سٹور، دل نے سوچیا دماغ نو دے دیتا، دماغ اندر سٹور ہویا، ہن دماغ کو کمان دیندہ ہے۔ مثلا بندہ کہندہ ہے میں فلانے موقع تے تقریر کرنی ہے، مولانا محمد اسلم صادق صاحب حافظہ اللہ اعلان کرنگے، ہن پاڑے سامنے مولانا ملک اویسا بیان کر دینے، جس ویلے اعلان ہویا اویسا پہلا سوچن دے سن میں بیان کرنا ہے، ایت پڑھنی ہے، حدیث پڑھنی ہے، شعر پڑھنا ہے، ہن پہلا سوچن دیا سی دے لینا دا، سوچ کے انہیں دے دیتا سارا ڈیٹا دماغ نے میمری نے محفوظ کر لیا۔ جدو اعلان ہویا انہاں دے دماغ نے کمان دیتی، انہاں دے پھپھریاں نو، اے بولنا چاہتا ہے ہوا پرو، پھپھریاں نے ہوا پری، ہوا گلے تک آئی، گلے دے اندر اللہ پاک رگ بوٹی رکھی ہے جڑی آواز بنان دیئے،
آواز بنا کسی ویلے نو سوزش ہو جائے یا تے بلغم جم جائے نا تے بندے دی آواز بہ جاندی ہے پاری ہو جاندی ہے تے جدو کدے انج ہو جاوے نا بولن دی وجہ تو زور لان دی وجہ تو ویکھو نا اللہ دا نظام ہے کدی تسی غور کریا جا ہن میں تے پسینہ آیا نا اگر خشک ہوندا نا میں تے ناخن ماردا تے پانی سمنا سی تو چھلکا لتھن نال او پھر پانی جڑا نا جمدا ہے پھر کھڑیر بندا ہے اس طرح جو زور لگدا ہے نا اے بوٹی تے جدو زور لگدا ہے چھلیا جاندا ہے پانی بندا ہے پھر وہ پانی جمدا ہے تے اس پانی نو لان واسطے میرے شیخ مولانا حکیم خبیب صاحب پٹی صاحب حافظ اللہ پھر انہاں نال رابطہ کریا جے اے پھر تانوں کہن گے اوتھوں چنگی جی لاؤ کے لاؤک لاؤک لام عین واو کاف موٹا لاؤک سپستان اے لے لو پنجابی دسا لسوڑیاں دی چٹنی پر کلی نہیں وہ دے مختلف چیزاں اچھی کمپنی دی لے لو وہ چو چمچی کڈو گرم پانی رکھو وہ دے چال کرو کوٹ کوٹ پیو وہ تو آڈے جمنے کھری نو لاندی جائے تے نال کرو گرارے ماشاءاللہ شام تک تو آڈا گلا پھیٹ ٹلی کر جب تجھ بھی کرنا توڑی بلگم جمی میں دیکھ رہا سا لہو کے وہ یاد رہے گا میں تو کو فیس منگنی شروع کر دینی پہ جڑا میں نسخہ دسیا دیو نہیں تے بولو یاد رہے گا جے اللہ دے بندے ہو توڑے پڑے دی گل کرنا یہ بڑا آسان نسخہ تے مزہ بھی بڑا جو دا لہو کے شپستان اللہ اکبر حضرات ان بات توجہ فرمان دے جایا جے لیکن ہر دفعہ کو کام بعد دفعہ میدے وچ ہیٹ ہوئے تے پھر بھی گلا بہ جاندا ہے پھر عارضی علاج کرنا ہوئے تے رو پیو عارضی علاج کرنا ہوئے تے مشکل علاج ہے پھر وہ میدے دی ہیٹ کڈو تے میدے دی ہیٹ کڈن واسطے آج کل کدو بڑے کدو لے لو چھوٹ چھوٹے ٹکڑے کرو بے سبز دھنیا پودینہ تے لیمو کنیاں چیزاں ہو گئی لا یار ریاضی نہیں پڑھے تو اے چار چیزاں دا ملک شیک نہیں واٹر شیک بناؤ گرینڈ کرو لیمو بھی چاہیے بعد چ نچوڑنا ہوئی کر لو ادھا پانی نچوڑ دو پونی نہ اوچ کالا نمک پا کے دیاڑی دے کو 2 گلاس پیا کرو یہ توڑے جگر نو صاف کرے گا میدے نو صاف کرے گا ہیٹ کڈے گا تے جے پھر اے بھی نہیں تے پودینہ لے لو تے ویچو دے پالو انار دانا اینو کٹ کے تے ایت پانی پا کے نا پانی نچوڑ کے او کو 2-4 گلاس دے دے پیا او چلے اے بھی نہیں جے کچھ لبدا تے دہیں دا پانی لا لا کے پی بھی جاؤ میدے دی بھی گرمی دور تے جگر بھی صاف ہوئے اللہ اکبر سارا فیس دیکھ جانی دے میری تیب دی اللہ تو ان جزائے خیر دے خوش تبھی کر رہے حضرات ذرا بات توجہ فرما دینا آجے حضرات ان گلے دی اندر ہوا آئی جس ویلے بوٹیاں ٹکرائی ہے تے اللہ تیری قدرت تو قربان جاواں جدوں ہوا ٹکران دی ہے اس بوٹیاں تے آواز بن گئی آواز بن گئی اب دیکھو ہوا آ رہی ہے ہن میں بوٹی تاں چکن لگا ہن نہیں ہوا تے اڑ بھی آئی ہن نہیں بنی ہن بوٹی تھلے آ گئی ہاں بڑی نا آواز اللہ تیری شان تو کو آشقہ دے آج کل برسینہ ہے نا جگہ قاری صاحب او دی پیپنی توڑ کے ایک پاس چت کے تے ہوا ماری دی نکل دی نہیں آواز اے او جے پیپنی ہن غور کر لو دیکھو اللہ دی قدرت حضرات ذرا ہن بات کیم صاحب جایا جے نا میں ٹیب توڑی بیان کر اچھا ماشاءاللہ
حضرات ذرا بات تے توجہ فرماندے نہ آجے ہن جس ویلے آواز بن کے آ گئی زبان تے زبان دنداں دی شپوڑ لے کے لفظ بنا دیندی ہے حضرات ہن کنے کتھوں کتھوں اوے گزر کے گلاں بنیاں نے ہن کتھوں کتھوں گزر کے لفظ بنے نے ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا اللہ پاک ارشاد فرماندے نے وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُ فرمایا بندیاں تیری جڑی گل تو کرنی ہے تیری زبان تے بعد وچ آندی ہے تیری زبان تے بعد اندر آندی ہے اس تو پہلا حلق اندر ہے حلق اندر بعد آندی ہے اس تو پہلے پھپھڑے اندر ہے پھپھڑیاں وچ بعد آندی ہے اس تو پہلا تیرے دماغ اندر ہے دماغ اندر بات چاندی ہے اس تو پہلا جدو تیرا دل سوچ دے وَنَعْلَمُ اسی اننے قریبا تیری شارگ ایتھے آن تو پہلا جدو دل ویچ سوچنے اسی اودوں ہی جان لینے آج قربت یعنی اللہ دی ذات شارگ تو قریب نہیں اللہ دا علم انہا وسیع حضرات اور بات توجہ فرما دے دایا دے اللہ پاک فرما دے نے دل دیاں گلاں جدو سوچنے سوچن لگنا ہے سانو اودوں پتہ چل جاندہ تو کی کہنا ہے حضرات اور اے دوسری شب بیان ہو گئی کہ دل دیاں پیتا نوڑا جانے کو اللہ ہے آئیے ہن تیسری شب بیان کرا کہ مشکل کو شاہ کیڑا ہے جڑا ساریاں بولیاں نو جانے ساریاں بولیاں نو تھک گئے ہو تھک گئے تو دعا کر دے پھر بولو عقیدے دیاں گلانے گواہی دیو مشکل کشا او وجڑا ساریاں بولیاں نو جانے حضرات تو ساریاں بولیاں کیڑیاں نے آل ورلڈ ایس ویلے تقریباً 3000 دے قریب بولیاں جا رہیاں نے جڑا ساریاں بولیاں نو جانے او مشکل کشا ہے کیونکہ جے مشکل کشا عربی ہے حضرت علی عربی نے حضرت پیر عبدالقادر جیلانی عربی نے اور مشکل جنوں پیش آئی ہے وہ پنجابی ہے پنجابی بے کہے گا حضرت علی جی میری مشکل حل کر دیو حضرت علی کہنگے میں نے پنجابی جاندہ ہی نہیں تے جدو انہوں نے سمجھ نہیں آنی تے مشکل حل کی میں ہونی ہے حضرات پھر مشکل حل کی میں ہوئے گی توجہ فرما دے دایا جے جنہوں مشکل کو شاہ بولی نو جانے نا پھر فیدے دی بجائے نقصان ہو جاندہ ہے ایک گورا بندہ تھا گورا یعنی انگریز جو انگریزاں دی کومہ سی چل دیاں کسے پنڈ دے کھو اندر گر گے آئے شور شرابہ کی تالو کی آگے رشا پاکے کے بندے نے بار کڑیا اور او پنجابی نہیں سی جاندہ پنجابی بندہ انگلینڈ نہیں سی جاندہ انہیں انگلینڈ دے شکریہ دا کیتا تھینک یو انہیں کہا جا پڑھ بیا او میں دی محنت کرتے بار کڑیا تو پھر کہنے تھینک یو انہیں پڑھیا لتا باواں تو پھر بیش بجائے فیدے دے نقصان جدو بولی دی سمجھ نہ آئے حضرات ذرا ہن بات توجہ فرما دے جایا جے بات غور کر دے جایا جے بولی دی سمجھ نہیں آئی حضرات مشکل کشا ویڑا ساریاں بولیاں نو جانے اوے مشکل کشا آئیے ذرا قرآن پاک دے بھی جو سنیے کیونکہ ساریاں بولیاں نو جانن والے میرے پیغمبر نہیں حضرت علی نہیں بلکہ کیڑی ذات فرمایا وَمِنْ آیَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين
اللہ پاک ارشاد فرماندے نے اللہ دیاں قدرتاں چو قدرت ہے بھی ہے کہ اللہ پاک نے آسماناں زمیناں دی تخلیق فرمائی ہے اور اللہ دی ذات ہوے جن نے تہاڈیاں بولیاں نو پیدا کیتا ہے یعنی اللہ دی ذات ہوے جن نے بولیاں سکھیاں نہیں وہ نہیں آندیاں اللہ دی ذات ہوے جن نے تہاڈیاں بولیاں بنائیاں نے مشکل کشا ہوے جڑا ساریاں بولیاں نو جانے ساریاں بولیاں نو جانن والا کلا اللہ پھر ثابت ہویا مشکل کشا بھی کلا اللہ آخر تے جس موقع تے میں آیا او دے حوالے نہ دو چار گلاں کراں دو چار بڑیاں اللہ پاک نے نظام بنایا نظام اللہ نے بنایا ہے مرد تے عورت دا نظام بنایا مرد تے عورت نو اللہ پاک نے حلال طریقے نہ کٹھیاں کرن دا طریقہ سمجھا دیتا فرمایا جدی بیٹی جڑی لڑکی جدی کفالت دے اندر ہے او دی اجازت دے نال دوسرے لڑکے نہ نکاح کر دیتا جائے پہلے نمبر تے ولی دی اجازت ہے دوسرے نمبر تے گواہاں دا ہونا ہے پہلے نمبر تے ولی دی اجازت دوجے نمبر تے گواہاں دا ہونا تیسرے نمبر تے انہوں قبول کراؤ کیا تینوں فلانے دی بیٹی اینا حق مہر اگر وقتی طور تے نہیں میتے ہویا 5 بھی بجیا جائے گا لیکن اب 3 گلاں ضروری ولی دی اجازت اور گواہاں دا ہونا آجڑے کئی چوری نکاح کر میرے ماں پیروں پتہ نہ لگے پہن پرامن پتہ نہ لگے بچن پتہ نہ لگے میں چوری رکھنی ہے دوجی بڑی اور نہ بھائی یہ نکاح نہیں آلن نکاح دا اعلان کر 10 میں دوجی بڑی کی تھی یا تیجی کی تھی چوتھی کی تھی کیوں چوری کرنے یہ طرح نکاح نہیں تے نہیں انہیں جو قد نہ کر کالو جدو بچیاں پتہ لگنا ہے بڑھی نو پتہ لگنا ہے پھر طلاق دوانی ہے لوکاں دیاں تیاں برباد کرنی ہے تو پہلے ہی انہاں پیراں پاور نہیں نہ کر جے کرنا ہی تے شریعت دے مطابق کر اللہ اکبر حضرات ذرا بات تے توجہ فرما دے جایا جے اے میں عرض کر دیتا نکاح ہے ہن جس ویلے نکاح ہویا نکاح دے مقاصد کی نے ٹائم پاس نہیں کئی اتنے بدبخت نے نکاح کر لیا ہے بچے میرے پہلی بیوی چونے میں جو بچہ ہون دینا ہی نہیں کیوں نہیں تو ہون دینا تو مجرم ہے نبی پاک نے کی فرمایا سی حضرت ماکر بن یسار رضی اللہ حضرت ماکل اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حضرت فلانی لڑکی ہے خاندان بھی اچھائے خوبصورت بھی ہے مالدار بھی نے لیکن حکیمات معالجہ نے دسیا ہے اے دیول اولاد نہیں ہوئے گی حضرت میں شادی کرنا چاہنا میرے پیغمبر فرما دینے نہیں تجھی مرتبہ آیا فرمایا نہیں تیجی مرتبہ آیا فرمایا نہیں پھر میرے پیغمبر فرما دینے تک پھر آپ فرمان دینے نکاح کرو ایسی بی بی نہ جڑی محبت کرن والی ہوئے تے اولاد جن والی ہوئے حضرات اللہ پاک دی سونے پیغمبر نے نکاح دے 2 مقصد بیان کر دیتے نے پہلا مقصد محبت تے جے پہلے لڑکی لڑکے دے دل میں نفرت ایک جو نہیں چاندے تکے نہ نکاح کرے آجے نہ کرے آجے کڑی بھی کلپن ڈئی ہے منڈا بھی کلپن ہے تو تکے نہ جوڑ دیں دے ہو نکاح دے مقاصد بھی جو ایک مقاصد ہے الودود محبت حضرات ہن بات توجہ فرما دینا آجے نکاح دے مقاصد وچ ایک محبت آگی دوجے نمبر تے اولاد دا جنہ ہویا اللہ پاک دی طرفوں کو معاملہ بنے تو اللہ دی رضا ہے لیکن تساں دوائیاں دی لوڑ پوے دوائیاں بھی لینیاں نے علاج بھی کروانے نے اللہ اولاد دے دے بیوی 1 2 3 4 جنیاں بھی نے ساریاں جو اولاد لینی ہے جنی اللہ دے وے لینی ہے اے نہیں کہ 2 بچے کم اچھے
دو ہو گئے نبا بریکاں لا دیو تینوں کنے اختیار دیتا بریکاں لان دا ہاں اے ضرور ہے بچہ چھوٹا ہے دودھ پی رہا ہے اگر اسی پرہیز نہیں کران گے نقصان بچے دا ہوئے ٹھیک ہے وقفہ پالو لیکن اینا کی مطلب ہویا بس بڑے تینی لینے سے لے لینے بچے دو بیٹے ایک بیٹی ہوگی کو بند کرا دے مجرم ہے تو اللہ تو نکاح دا مقصد پورا کیتا ہی اللہ اکبر حضرات پھر اللہ پاک نے فرمایا الرجال قوامون علی النساء فرمایا مردانو اللہ پاک نے عورتاں تے حاکم بنا دیتا ہے اے بھی ایک مقصد نکاح دا اے بھی مقصد ہے عورت رعیت بنے مرد حاکم بنے پر آج کل دیاں 80% بیبیاں دیاں نے حاکم میں ہی بنا جو فیصلہ کرنا ہے میں ہی کرنا ہے بندے دے چڈو بنا کے رکھنا ہے تے پھر کئی طویدہ مگر ساڑھے کول بہتے کیسے ہو جاؤں دے اپنی ہتھی کوڑے مارے ہوندے پہلو جاندیاں نے میں کوئی برا کام تے نہیں سکتا مولوی جی میں تے آکھیا سی چلو اے میری مننے کرے میں تے تویز کرائے سا مینوں کی پتہ پٹھے پے جانے تے جڑیاں بیبیاں کراندیاں نے انہاں نوں بھی پیندے جے پٹھے مینوں ایک بہا دیو بی بی ایک جنوں پٹھا نہ پیا ہوگا ایک بہا دیو جڑیاں کہندیاں نا میرا ہی ہو کے رہے نہ ماں دا نہ بھیناں دا نہ بھراواں دا میرا ہی ہو کے رہے پھر وہ طویل اونا تے بھی پٹھے پیندے نے انجی ہے پہ دو پراسی لڑ پہ ہیں تے تیجے دشمن نونا سا ایک نے ہیلپ واسطے بلا لیا وہ تے اندہ سی میں تے گی چاہ نہیں کرا میں نے بلاؤ سے انہوں نے گن گن کے بیر لینے دوہاں تے شیطان تو وڈا دشمن ساڑا کیڑا ہے آپ ہی کر بلان دے انہوں حضرات عرض کر رہا میں نکاح دا مقصد پورا نہیں کیتا نکاح دا مقصد کیے مرد نو حاکم مننے بیوی ٹھیک ہے کرما والیا میں تیری مشورہ دے مانگی لیکن فیصلہ تیرا چلے گا مشورہ دے مانگی فیصلہ تیرا چلے گا لیکن کئی بیبیاں دی حالت مرد کوئی فیصلہ کر لوے 8 دن لڑائی نہیں مک دی تو کیتا تے کیتا کیوں ہی کیتا تے کیتا کیوں ہی اے نکاح دا مقصد نہیں نکاح دا مقصد اللہ بیان کر رہے ہیں مقصد دوسرا مقصد اللہ پاک نے اسے ایت اندر بیان کر دیتا ہے فرمایا اس واسطے اللہ پاک نے مردانو عورتاں دا حاکم بنایا کہ مردان دی فضیلت عورت تو زیادہ ہے تیسری بات اللہ نے بیان فرمایا تیسری گل لے کہ مردانو حاکم اس واسطے بنایا ہے مرد بارو کما کے لیا کے بیوی بچیاں تے خرچ کر دینے تے جیڑا کھوے نہ تو کھانا غم کمائیں گے سورے کھائیں گے ہم آئے دل بڑی نمارا دب کا جا فریج لے کے آؤ تھو تیرے ماپے چنگے بلے کھاندے پینے مرچہ لے رہے اور چوٹی اور جڑی بولی چوٹی سانو دے دے چل نظری ہر ویلے ادھر شیر بنو گدڑ نہ بنو آپ کماؤ آپ شیر اپنی مار کے کھاندہ ہے حضرات اللہ پاک نے بیان کر دیتا حضرات بات تے توجہ فرما دینا آجے تے جڑا آروان پہ گیا خصوصی طور تے شہران دے اندر ان بی بی شوق نہ لی جوب کرتی ہوں میں جوب کرتی ہوں او کڑیے نہ کیوں پڑھن رہی ہے میں نے جوب کر رہی ہے کیوں جوب کر رہی ہے بندہ مر گیا ہی او کما کے لے گئے یہ کدھر کی بات ہے میں بھی کماؤں گی وہ بھی کمائے گا اور نہیں کمائی واسطے اللہ نے بندے نو رکھے ہے تو کار پانڈے تو کپڑے تو بچیاں نو سانب کھانا بنا کے دے تیری ڈیوٹی ہے وے اور تو حضرت فاطمہ تو اونچی ہے انہاں چکی پین تے چھالے پہ جان مشکل پانی دیا پر دوروں کھوک تو لے کے آؤں سونے نبی دی لڑری بیٹی
گھر دے کم کر رہی ہے. اللہ اکبر. حضرات رحم بات تے توجہ فرما دے ڈایا جے. نکاح دے مقصد بیان کر رہا توجہ فرما دے ڈایا جے. اور ایک اور مقصد کی ہے اللہ پاک فرما دے نے لے تسکنو الیہا. اللہ پاک فرما دے نے نکاح دا مقصد ایک اور بھی ہے تاکہ تینوں بیوی تو سکون حاصل ہووے. بیوی تو سکون حاصل ہووے. بیوی تو سکون جڑا اللہ پاک نے خواہش بنائی ہے مرد اور ادنا بھی مرد نو سکون ملتا ہے. جس بی بی نو او دا خامد اپنی خواہش تے بلاندا انکار کر دیندی ہے. فرمایا ساری رات اللہ پاک دے فرشتے ہوتے لامتا پاندے رہندے نے. میں 3 نشانیاں دساں گا, چوتھی نہیں دساں گا, اتھے دسن والی سپیکر بند ہون گے پھر میرے کو سن لیا. جڑی بی بی خامد تو پرا پرا رہے نا 3 نشانیاں نوٹ کر. او دا پیٹ کدی کدی پھلے گا, اے ناف تو تھلے درد ہوئے کئیاں مسلسل کئیاں کدی کدی. 1 2 نشانیاں ہو گیا. آ جلن ہوئے گی بڑی سخت. اے 3 نشانیاں. ایک اور جڑی سپیکر بند کرنے تو بعد دساں جدہ جو 4 نشانیاں پائیاں جان او دا خامد اپنی بیوی تو نفرت نہ کرے, او دا علاج کرائے. انہوں کی ہوں دے وہ بھی دستے ہیں. ازما کے دیکھو یہ روحانی مسئلہ ہے, دعائیاں والا نہیں مسئلہ ہے. اس طرح ادنا بڑے کارو جڑے ساڑھے کو تے کموں پیش میں بڑا محتاط بھی گل کرانا تے کم از کم 80% کیسے آ رہے. 80% طلاقاں ہو جاندیاں, لڑائیاں رہندیاں نکال ہر وقت. حضرات عرض کر رہے ہیں بات نہ توجہ فرما دینا آجے. فرمایا دی تسکنو الیہا. خامد بارو تھکیاں ٹوٹا آیا ہے. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. سونے پیغمبر نے پہلی مرتبہ حضرت جبریل نو اپنی شکل دے اندر دیکھے آسی. عبداللہ ابن مسعود فرماندے نے 600 پر حضرت جبریل دے جنہاں نے اسمان تے زمین مشرق مغرب دیش میں کناریاں نو پر دیتا سی, چھپا دیتا سی. ایڈے وڈے پر نے انہاں نے جدو حضرت جبریل نے نبی پاک نو اپنی کلائیاں میں لے کے دبایا, اقرا میرے پیغمبر ڈر جاندے نے. حضرت نو بخار چڑھ گیا. حضرت گھر تشریف لے آندے نے. جدو تھوڑا جا فاقہ ہویا حضرت سیدہ خدیجہ رضی اللہ عنہ نکاح دا مقصد حضور پریشان. نبی پاک نے کیا سی نا میں نو انج لگتا ہے جی میں دنیا تو چلا جاؤں. عرض کیتا یا رسول اللہ تو ضائع نہیں کرے گا. تسی غریباں دا سہارا جنہ دا کو کمان والا نہیں انہوں نے کما کے کھواندے ہو. حضور توڑے فلاں خوبی فلاں خوبی فلاں خوبی یعنی بندہ جو باروں لوگاں تو ستیا آوے گا. اس ویلے بی بی کار اندر بیٹھ کے خامد نو حوصلے دے وے تسلیاں دے وے. انہوں کے دینے انہیں نے کہا دا مقصد پورا کر دیتا ہے. حضرات ان بات نہ توجہ فرما دینا آجے. پھر اگے نے کہا دا مقصد کیے انہیں جمیں حضرت خدیجہ نے تسلیاں دیتیاں نبی پاک نو سکون ہویا. پھر اپنے خامد دیاں تعریفاں بیان کرے. خامد دیاں اور ساری عمر خامد نو پٹ پٹ مر گئی ہیں. کدی دی کو خوبی بھی بیان کر چھاڑ منہ تے بہا کے. میرے سر دے سائیں میں اپنے اللہ دا شکریہ کیوں نہ ادا کراں. کئیاں دے خامد ہو نے جڑے بیویاں دے قابل نہیں. تسی اللہ تو انو صحت دیتی ہے. میں کیوں نہ اللہ دا شکریہ دی. اللہ پاک خیر و فیت دا وقت لے آئے. جیڑا بچہ نہ پائی ویا گیا بارک اللہ لکا و بارک علیک جمع بینکما فی خیر. وہ دے واسطے دعا کرنے ہیں تے پائی مولانا ملک محمد اویس
منور صاحب یعنی منور صاحب دے بیٹے انہاں واسطے دعا کرنے ہیں اللہ تعالیٰ صبح خیریت دا وقت لے آئے اچھے طریقے نہ با عزت طریقے نہ اور با شرع طریقے نہ ہن ٹھاٹھو ہون لگ پئی سی اب میں نہ جو بیٹھا سا مریض دے کول دم کرنے اسے ٹھاٹھو شروع ہو گئی سی شرلیاں تے اللہ تعالیٰ سمجھ دے وے اے چیزاں سانو زیب نہیں دے اسی مسلمان اساں سونے نبی دا کلمہ پڑھے ہے اسی سونے نبی دا کلمہ پڑھ کے تے جے اسی مخالفت کرن لگ پے سونے نبی دے حکماں دی اسی ہندوؤں نے کام کرن لگ پے شرلیاں پٹاکے تے پھر دسو اس دین دی حفاظت کون کرے بس آپ ہی سوچ لو اس واسطے جوانوں خوشیاں تے غمیاں دو موقع ہوندے نے بندے دی آزمائش غمیاں وچ لوکی بدعتاں تے ٹر پیندے خوشیاں وچ لوکی خرافات تے ٹر پیندے خرافات تو بچیا جے اپنے بچیاں نو پڑھاؤ میں بڑا ہی خوش ہویا مولانا محمد اسلم صادق صاحب حافظہ اللہ بڑے خوش قسمت نے آگے جے نا مولانا محمد اسلم صادق صاحب حافظہ اللہ میں رش کرنا ماشاءاللہ دو بیٹے عالم دین بن گئے دو حافظ بن گئے بیٹی عالمہ بن گئی ساڑھے نو تے ٹھیر چنگے رہ گئے ٹھیر ساڑھے بن کے پیچھا نکلن ڈیر پیچھا ہٹن ڈیر ساڑھے واسطے دعا کر دو یا اللہ نو آج چیمے دی اولاد نو اپنے دین واسطے قبول کر لے سارے کہہ دیو یا اللہ ہور علماء دیاں اولاداں میں اپنے دین تے چلا الحمدللہ رب العالمین والصلاة والسلام الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اللہم انا نسألک بانکا انت اللہ لا الہ الا انت الحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم اشف مرضانا و مرض المسلمین یا اللہ جتنے تیرے بندیاں بندے بیمار سب نو شفا کامل عاجل عطا فرما دکھیاں دے دکھاں دور فرما اللہ ساری دنیا بہتر بنا ساری آخرت بہتر بنا دنیا بہتر بنا آخرت بہتر بنا کتاب و سنت دے سنو عامل بنا اللہ ساریاں کمزوریاں خطامہ اپنی رحمت نہ معاف کر دے اللہ سنو منہج صحابہ منہج سلف صالحین تے چلن دی توفیق دے یا اللہ قرآن و سنت نو فہم صحابہ دے مطابق سمجھن دی توفیق عطا فرما اے اللہ سنو اپنے بندیاں چی شامل کر دے اپنے نیک صالح مقبول بندیاں میں شامل فرما اپنے مقبول بندیاں شامل فرما ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا ومن ذریتنا ومن ذریتنا ومن ذریتنا امتا مسلمتا لک وآرینا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم مولانا محمد اسلم صادق صاحب مولانا خبیب بھٹی صاحب فرمارے سن جدو میں درخواست کی تھی نا افشاۃ اللہ واسطے تساں بڑا تامن کیتا ہے انہوں نے فرمایا جی انشاءاللہ جو انہوں نے اعلان کیتا ہے کہتے ہیں اس تو زیادہ بھی اسی تامن کرانگے تسی بھئی اس موقع تے حفظ صاحب نے یاد رکھیا جے اللہ تعالیٰ توڑے کرام و آباد فرمائے سب دیاں بیٹیاں اللہ تعالیٰ عزت دے نال کروں اٹھان دی توفیق عطا فرمائے صلی اللہ علیہ اللہ تعالیٰ ساڑے بھائی مولانا محمد عویس صاحب حافظہ اللہ نو اپنے دین واسطے قبول کرے بہت بڑا جید عالم دین بنائے اللہ انہاں تو بہت دین دا کم لبے خاندان نو ایک روشن کرنے والا شخصیت نو بنائے صلی اللہ علیہ النبی وآلہ وآصحابہ اجمعین برحمتک